حضرت جعفر فرماتے نے ونقطع الارحام ساڈے معاشرے دے اندر رشتیاں نو کٹ دتا جاندا سی ساڈے معاشرے دے اندر رشتیاں نو توڑ دتا جاندا سی ساڈے معاشرے دے اندر رشتیاں دی بے قدری کیتی جاندی سی اللہ کو اکبر اللہ تے میرے پیغمبر نے آ کے کائنات دے لوگو صلہ رحمی دا پیغام دتا فرمایا یا ایو گلا ستا کو رب ربکم الذی خلقکم من نفس واحدا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدا وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان رقما الرحيم واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا كما قال الله تعالى في مقام آخر هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة فإن كانوا من قبل لفي ضلال مبين پڑھ کلمہ دل وچ بغض رکھے تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خودیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں ایسی زبان دا کی فائدہ تے کیتی جوندیاں خدمت ناما پیان دی مویا ڈھونگ رچان دا کی فائدہ جی تو زندہ سڑے حال پچھیا نہیں مویا رون کرلان دا کی فائدہ تے زندہ گھوندے یا بھوک نہ پیاس پچھی مویا دیکھ جڑان دا کی فائدہ ساجد جناتے ماپے گئے نراض اونا مکے جان دا کی فائدہ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص
درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد مسجد فاطمہ اس دے اندر خطبہ جمعہ واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال وازے اور جو میں بیان کراں اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے زیوکار سامعین و سامعات ساڈے معاشرے دے اندر نہ ہی تعلیم دی کمی ہے اور نہ ہی مال دی کمی ہے تعلیم اس قدر عام ہے کہ پہلی کلاس تک پہنچن واسطے بچے نوں چار سال گزارنے پیندے ہیں پر مال اس قدر عام ہے کہ الا قلیل ایسے لوگ ہون گے جنہاں دے گھر دے اندر ایک ڈنگ دی روٹی نہیں ہوئے گی ورنہ صحابہ کرام جنہاں دے گھراں دے اندر تین تین دن تک چولہیاں دے اندر اگ نہیں سی بڑھیا کر دی ساڈے معاشرے دے اندر ایسا کوئی بندہ کم از کم اے جتنے لوگ بیٹھے نے ایسا کوئی گھرانا نظر نہیں آئے گا ایسا کوئی بندہ نظر نہیں آئے گا جنہ دے گھر دے اندر تین دن لگاتار کھانا نہ پکیا ہوئے اے دے تو پتا چل دے کہ تعلیم دی بھی کمی نہیں تے مال دی بھی کمی نہیں تعلیم بھی عام ہے تے مال بھی عام ہے تعلیم بھی عام ہے مال بھی عام ہے اس دے باوجود ساڈے معاشرے دے اندر برائیاں بڑیاں نے چگلی ساڈے معاشرے دے اندر غیبت ساڈے معاشرے دے اندر جھوٹ ساڈے معاشرے دے اندر امانت دے اندر خیانت ساڈے معاشرے دے اندر دھوکا ساڈے معاشرے دے اندر فراڈ ساڈے معاشرے دے اندر فلم ساڈے معاشرے دے اندر ڈرامہ ساڈے معاشرے دے اندر مجرا موسیقی ساڈے معاشرے دے اندر چوری ڈکیٹی ساڈے معاشرے دے اندر بے حیائی برائی گانا بجانا ساڑھے معاشرے دے اندر الغرض کوئی ایسا گناہ کوئی ایسی بیماری نہیں جڑی ساڑھے معاشرے دے اندر نہ پائی جاندی ہوئے حالاں تعلیم دی بھی کمی نہیں تے مال دی بھی کمی گلے نو پیرے سپیکر ٹھیک کرو تعلیم دی بھی کمی نہیں تے مال دی بھی کمی کمی کس چیز دی ہے ساڈے معاشرے دے اندر تربیت دی کمی ساڈے معاشرے دے اندر تربیت دا فقدان ہے تعلیم بھی عام ہے مال بھی عام ہے تربیت دی کمی ہے گھر دے اندر ایک ایک گھر دے اندر تین تین گاڑیاں کھڑیاں نے ایک ایک بندہ کئی کئی مربیاں دا مالک ہے ایک ایک بندہ کئی کئی دکاناں دا مالک ہے ایک ایک بندہ کئی کئی فیکٹریاں دا مالک ہے اگر میں اس مجمع دے اندر کچھ لوگاں نو کھڑا کراں تے مینوں 10 پلس لوگ نظر آن گے یعنی میٹرک پاس 90% میٹرک پاس لوگ نظر آن گے تعلیم دی بھی کمی نہیں مال دی بھی کمی نہیں تربیت دی کمی ہے حضرات آئیے اللہ تعالی نے اپنے نبیاں نو بھیجیا امتاں دی تربیت کرن واسطے اے سفر دا 1446 ہجری اے دا آخری جمعہ اور اگست دا 2024 دا وی آخری جمعہ اگلا جمعہ ربیع الاول دے اندر آنا ہے اگلا جمعہ ربیع الاول دا پہلا جمعہ ہونا ہے حضرات ربیع الاول دا چند نظر آ جانے تے وابیاں اپنی جگہ تے اپنی محبت دے دعوے کرنے اسی نبی پاک نال پیار کرنے
جو بندیاں اپنی جگہ تے دعوے کرنے نے اسی نبی پاک نال پیار کرنے ہاں بریلوی بھائیاں اپنے امداد نال محبت دے دعوے کرنے نے اسی نبی پاک نال پیار کرنے ہاں ہر بندہ اپنی اپنی عقیدت دا اظہار کرے گا کوئی جلسہ کرا کے کوئی محفل نعت کرا کے کوئی جناب میلاد منا کے کوئی بازار سجا کے کوئی جھنڈیاں لگا کے حضرات کیا میں سوال کرنا چاہنا اس مجمع دے اندر تمام مکاتب فکر دے لوگ موجود ہون گے کیا صرف جلسہ کرا لینا نبی پاک نال محبت دے کیا صرف محفل نعت کرا لینا نبی پاک نال محبت دے کیا صرف بازار سجا لینا نبی پاک نال محبت دے نانا میرے ویر نبی پاک دی محبت دا تقاضا اے وے کہ تیرے کردار دے اندر وی نبی پاک دی سیرت نظر آئے تیرے کاروبار دے اندر وی نبی پاک دی سیرت نظر آئے آئیے میں اسے حوالے انشاءاللہ چند گزارشات کرنا چاہنا دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اج دا اے جمعہ جن احباب نے تمام کیتا بالخصوص حاجی عبد الرحمن صاحب سعودی عرب جدے والے اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے مسجد دے خطیب مولانا عزیر اکرم صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے اور اہل محلہ اہل علاقہ سب تے اللہ اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے استاد جی ساؤنڈ ٹھیک کرو آئیے توجہ کرنا اللہ تعالی نے اپنے پیغمبر نو جتھے تعلیم دیاں ڈیوٹیاں دے کے بھیجیا اوتھے تربیت دیاں وی ذمہ داریاں لگائیاں غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے پاک قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا وكنتم على شفا غفرة من النار فأنقذكم منها فرمایا کائنات لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اور آپس دے اندر فرقیاں دے اندر نہ بٹو یاد کرو او ویلا جدوں تسی آپس دے اندر ایک دوسرے تے دشمن سو ایک دوسرے تے جانی ویری سو ایک دوسرے تے قتل و غارت غارت کرن والے ایک دوسرے دا خون بغان والے اسی اپنے پیغمبر نو بھیجیا جڑے آپس دے اندر دشمن سن میرے پیغمبر نے آ کے پائی پائی بڑا دیتا تے بڑا آخ مسئلہ اللہ نے بیان فرمایا فرمایا وَقُلْتُمْ عَلَى شَفَا غُفْرَتِ مِّنَ النَّارِ فرمایا تُسی جہنم دے کنارے تے پہنچ چکے سو میرے پیغمبر نے آ کے تو انو جنت دے رستے تے لگا دیتا جہنم دے کنارے تو پیچھے کھٹا کر کے جنت دے رستے تے لگا دیتا اور ایک بڑی لمبی حدیث ہے میرے تواڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا میرے امتیو میں تانو جہنم تو بچانا ماؤ تسی ناس ناس کے جہنم وال جا دیو میں توڑیاں کمروں تو پکڑ کر کے جہنم تو بچانا تے جنت دے رستے تے لگانا ہو دوسرا مقام اللہ تے قرآن داؤ اللہ فرما دینے قواللذی باسا فی الامین رسولا رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین
فرمایا او ذات جن نے مبعوث فرمایا اپنے نبی نو امی لوگاں وال ان پڑھ لوگاں وال صدقے جاواں اللہ فرماتے ہیں الذین یتبعون الرسول النبی الامی فرمایا اے لوگ اس رسول دی پیروی کردے نے جڑا رسول نبی الامی بن کے آیا ہو صدقے جاواں میرے پیغمبر نبی الامی بن کے آئے نے تے کائنات دے لوگوں امیدین لوگاں والا آئے نے امید مانا ان پڑھویا کر دے جتوں عام کسے بندے تے لفظ امی بولے آ جاندا اے او دا مانا ان پڑھ ہوندے تے جدوں اے لفظ نبی پاک دی ذات تے آندے میرے محبوب دی صفت بن جاندا اے اللہ او کیویں صدقے جاواں نبی پاک نبی الامی بڑھ کے آئے تے آپ نے امیین لوگاں نو ایسی تعلیم دیتی او عمر جڑے فرمایا کر دے سو عمر ایک وقت سی کہ تنو اونٹ بھی چرانے نہیں سنان دے سونے دا کلمہ پڑیا میرے پیغمبر علی صلی اللہ علیہ وسلم دی تعلیمات نو سینے لگایا جڑے عمر نو اونٹ نہیں سی چرانے آن دے ساڑھے بائی لکھ مربع میل دا حکمران بنے میرے پیغمبر دی تعلیم تے تربیت دا سرے اگر اونٹا نو چران والا عمر ساڑھے بائی لکھ مربع میل دا حکمران بن سکدے تے تیری دو ڈنگ دی روٹی نہیں پک سکدی تیرے گھر دا نظام نہیں چل سکدا چل سکدے اگر نبی پاک دی تعلیمات تے عمل کریں اگر نبی پاک علیہ السلام دی دسے کوئے فرامین تے عمل کریں اللہ سانو سونے دی تعلیمات تے عمل کرن دی توفیق عطا فرمائے کو میرے حال تے رحم کرو تواڈی مہربانی ہے اللہ تانوں جزائے خیر عطا فرمائے ڈائریکٹ گلے نو پہ رہے دی کو سیٹنگ کرو ٹوٹن والا بٹن ختم کرو توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام اس دور دے اندر آئے جس دور دے اندر جہالتیں جہالتاں سن زلالتیں زلالتاں سن گمراہیاں گمراہیاں سن ہر پاسے برائیاں برائیاں سن میرے پیغمبر نے آ کے انہاں لوکاں نوں جہالتاں وچوں کڈیا کیویں میرے پیغمبر نے انہاں نوں سونی تے ستری زندگی کیویں عطا کیتی ہے دسیے آئیے غور کرنا میں لمبیاں چوڑیاں گلاں نہیں کرنیاں دو حدیثاں سناڑیاں نے ایک مسند احمد دی ایک صحیح بخاری دی اے مسند احمد دی روایت دی راوی آو سجدہ ام سلمہ رضی اللہ خطان کا بیان کر دیا نے میرے تواڑے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلات و سلام نے جے تو اللہ دی تو عید اعلان کیتے میرے پیغمبر دے صحابہ نے کلمہ پڑھیا ماڑے ماڑے کچھ لوگ کچھ کمزور لوگ کچھ غلام لوگ نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے انہاں جنر کچھ سردار لوگاں وی کلمہ پڑھے حالات اتنے کو تنگ ہو گئے نے ہجرت کرم تے مجبور ہو گئے نبی پاک دے صحابہ اللہ دی طرفوں اجازت مل گئیاں نے نبی پاک دے یار چل دے چل دے حبشہ دے اندر پہنچ گئے نے ادھر مکے دے اندر کچھ کریندے چل دے چل دے حبشہ دے اندر پہنچے نا تے نجاشی بادشاہ نو جا کے کہن لگے بادشاہ واو ساڈے کچھ نوکر تے غلام ساڈے کچھ ناب نا سمجھ نوجوان ملک چھڈ کے تیرے ملک دے اندر آ گئے نے دین تو بے دین ہو گئے نے ساڈے دین وی چھڈ دتے تے تیرے دین وی نہیں من دے لیا دا انہاں نوجواناں نو ساڈے کول واپس بھیج دے نجاشی بادشاہ کہن لگے آو پہلے انہاں دی گل سناں گا تہاڈی سن لیے پھر انہاں دی سناں گا تے پھر فیصلہ کراں گا اگر اپنی بات دے اندر سچے سیدنا حضرت جعفر تیار بول رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے ویر نے تے میرے پیغمبر دے چچے دے بیٹے نے نبی پاک دے چچا آزاد بھائی نے میرے پیغمبر دے صحابی چل دے نجاشی بادشاہ دے دربار دے اندر پہنچے نا تے نجاشی کہن لگیا او جعفر تواڈا کی مذہب اے کس مذہب نو اختیار کیتا اے ذرا سانو وی تے دس نا حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ ہن کر کے اپنے مذہب دا تعارف کران لگے نا اللہ دی قسم مسند احمد دے الفاظ نے نجاشی بادشاہ دے جڑے پادری نا درباری انہاں نو کہن لگیا اپنی اپنی کتاباں کھول لو ذرا دین چیک کرنا ہے سچا دین ہے کہ نہیں جس دین دی یہ گل کر لگے نے غور کرنا حضرت جعفر تیار دی اللہ خطان گن تعارف کران لگے نے اپنی قوم دا نبی پاک دے آن تو پہلا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی فرماندے نے ایو غل مالک کنا قوما اغلا جاہلیا نا عبد الاسلام نا اقل المیتتا نا اتل فواکش و نقطع الارحام و نسی الجوار یا قل القوی من الضعیف فکنا على ذلك اتابا صلی اللہ علینا رسولا منا نعرف نسبگو و صدقگو و امانتگو و افافا فدانا اللہ صدقے جاواں عیسائی بادشاہ دے دربار دے اندر نبی پاک دا صحابی اپنی قوم دی حالت بیان کر لگیے ہن میں حدیث دا ترجمہ کرنا ہے تسی اپنی قوم وال توجہ کرنی ہے کیا ساڈی حالت نجدی نہیں ہو چکی نبی پاک دے آن تو پہلا جڑی عرب قوم دی حالت سی کیا ساڈی حالت نجدی نہیں ہو چکی غور کرنا حضرت جعفر فرمان لگے ہو بادشاہ وا گل سن ایوہ المالک کنا قوما اہل جاہلیہ اسی ایک جہالت دی زندگی بسر کرن والی قوم سا ساڑھے معاشرے دندر جہالتاں ہی جہالتاں ساڑھے معاشرے دندر گمرائیاں ہی گمرائیاں ایسے دوران غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی فرما دے نے پہلی جہالت ساڑھی قوم دے اندر ساڑھے معاشرے دے اندر نعبد الاسلام ساڑھی قوم بتاں پوجن والی اللہ نبی پاک دے آن تو پہلا کنہ نو پوجیا جاندہ سی تے آج کنہ نو پوجیا جاندہ ہے قبرہ فرق نظر آندا ہے نظر آندا ہے نظر آندا ہے نظر آندا ہے کسی نے بڑی سونی گل لکھی اے جنہ جنہ ملکاں دے اندر اے قبراں نو پوجیا جا رہے ہیں اوتھوں غربت جاندی سعودیہ دے اندر کوئی دربار ہے تے اللہ نے اوتھے انیاں کو دولتاں دتیاں نے اللہ تانوں لے جائے اوتھے اللہ تانوں اوتھے دیاں زیارتاں نصیب فرمائے اللہ مکے لے جائے اللہ مدینے لے دے اللہ تعالیٰ تو انہوں نے تھاما دیا زیارتہ نصیب فرمائے اللہ دی قسمیں انہیاں برکتہ نے انہیاں خیرہ نے تے پورے سعودیہ دے اندر ایک دربار بھی بولو ایک دربار بھی کوئی نہیں جتے سر جھکایا جاندہ ہوئے جتے متھا ٹیکیا جاندہ ہوئے جتے نظرہ نیازہ دیتیاں جاندیاں کھون جتے دیکھا تے سبیلہ دیتیاں جاندیاں کھون کوئی دربار نظر نہیں آئے گا لیکن اللہ دیا رحمتہ دے امبار نظر آنگیا اللہ دیا رحمتہ دیا بہارہ نظر آنگیا اللہ اکبر اللہ تے ساڑھے ملک دے اندر ہر کلومیٹر تے قبر نو پوجیا جا رہے ہیں تے ایتھے غربت مقدی ایتھے غربت ختم ہندی نہیں ہندی جتے شرک دی نحوست تو ہے اوتھے کٹی دی رزق دی فراوانی نہیں ہو سکتی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرما دے نے نبی پاک دے آن تو پہلا ساڑھی قوم دے اندر پہنی جا
غالط نابود الاسلام اسی بتانو پوجیا کر دیشاں تے دوسری جا خالت ناکل المیتتا حرام کھان والے مردار کھان والے حلال غرام دی تمیز حلال غرام دی تمیز کوئی نہیں سی حلال غرام دی تمیز مک گئی سی تے اج میرے تیرے معاشرے دے اندر حلال حرام دی تمیز کوئی نہیں رہی پیسہ آنا چاہیدا اے دولت آنی چاہیدی اے کوٹھی بن جانی چاہیدی اے میرے نام دیاں دکاناں بن جانیاں چاہیدیاں نے میرے نام دے پلازے بن جانے چاہیدے نے میریاں گڈیاں باقی لوگاں نالوں وڈیاں ہونیاں چاہیدیاں نے میرا شملہ باقی لوگاں نالوں وڈا ہونا چاہیدا اے میرا نام باقی لوگاں نالوں وڈا ہونا چاہیدا اے پیسہ آنا چاہیدا اے جویں وی آ جائے حلال حرام دی تمید اونا دے اندر بھی کوئی نہیں سیتے آج ساڑے دے اندر بھی کوئی نہیں اللہ دے تیسری برائی فرمان لگے نا تل فواگس ساڑے معاشرے دے اندر بے خیائی بڑی عام سی ساڑے معاشرے دے اندر برائی بڑی عام سی اتنی کو بے خیائی کہ لوگ بیت اللہ دا طواف بھی کریا کر دے سن تے کپڑے اتار کر کے کریا کر دے سن لوگ بیت اللہ دا طواف بھی کریا کر دے سن تے برخنا کھو کر کے کریا کر دے سن اس دور دیاں برائیاں تے بے خیائیاں تے آج میرے تیرے معاشرے دی بے خیائی اللہ کو اکبر اللہ اللہ دی قسمیں ہوتے صرف بے خیائی کریا کر دے سن کروں بار نکل کے ہوتے ساڑے کارت کر دے اندر بے خیائی آگئے کار کر دے اندر برائی آگئے مسلمان دی بیٹیاں تے ٹک ٹاک بڑا کر کے اپنے جسم دی نمیش کر دی پئیے وہ مسلمان دی بیٹی جدے جسم دے بالا نوی کدی سورج دیاں کرنا نہیں سی ویکھیا آج اسے مسلمان دی بیٹی جی جناب انگ انگ دیاں جناب تصویران نیٹ تے نظران دیاں نے اللہ دی وجہ کے آگے ساڑے معاشرے دلو غیرت مر گئے غصہ نہ کرے آجے حقیقتیں کوئیے آج میرے تے معاشرے دلر بے گیائی عام ہو گئے باپ اپنی بیٹی دی ویڈیو بنا کے ٹک ٹاک بڑھاندا پیا ہے پر اپنی بہن دی ویڈیو بڑھا کے ٹک ٹاک بڑھاندا پیا ہے خاوند اپنی بیوی دی ویڈیو بڑھا کے ٹک ٹاک بڑھاندا پیا ہے بیٹا اپنی ماں دی ویڈیو بڑھا کے ٹک ٹاک بڑھاندا پیا ہے گل کی نبی پاک نے فرمایا ازالم تستا گئی فسنا ما شیتا جدوں حیا مک جائے پھر بندہ جو مردی کردا پھرے پھر حیا جدوں مک جائے پھر ماں دی تمیز مک جاندی ہے پھر بہناں دی تمیز مک جاندی ہے پھر بیٹیاں دی تمیز مک جاندی ہے اوے میرے ویر ربیع الاول دا مہینہ آ رہیا نبی پاک دی محبت دے نعرے لاون تو وے پہلا ویکھی کیا نبی پاک جڑا پیغام لے کے آئے اسی اس پیغام نو سینے لایا کہ نہیں حالاں سی کلمہ اس نبی دا پڑھے صحیح مسلم دی روایت ہے حضرت ابو سعید فرماندے نے میرے پیغمبر دے اندر اتنا خیا پایا جاندا سی جتنا عرب دی کواری لڑکی دے اندر وی خیا نہیں سی پایا جاندا اے نبی پاک دا امتی تے بے خیائی دے کماں تو باز نہیں آندا اے نبی پاک دا امتی تے جرانیاں تو باز نہیں آندا اے نبی پاک دا امتی تے غیر محرم دے نال دوستانیاں تو باز نہیں آندا میرے پیغمبر نے اوے گرل فرینڈ تے بوائے فرینڈ دا ٹرینڈ نہیں دتا میرے پیغمبر نے کہا یاد دیتے میرے پیغمبر نے حیا سکھایا ہے اللہ کو اکبر لاؤ تیسری برائی ناتل فواگش بے خیائی عام سی او تو بھی عام سی تے اج وی عام ہے تے ایک گل یاد رکھے اج آپ نے فرمایا جس قوم دے اندر بے خیائی عام ہو جائے اللہ تعالی اس قوم دے اندر ایسیاں ایسیاں مرداں پیدا کر دیندے جڑیاں مرداں انہاں دے بڑیاں نے سنیاں ہی نہیں ہوندیاں ایسیاں ایسیاں بیماریاں پیدا کر دیندے ذرا ویکھنا اپنے معاشرے دے اندر ایتھے کور بھی نبی پاک دا فرمان پڑھنا چاہواں گا آپ فرماتے نے اذا زاخرت الزنا والربا فی قریات فقد اغلوا بانفسهم عذاب اللہ
नबी पाक फरमांदे ने जिस माशरे दे अंदर दो गुनाह आम हो जांदे ने उस जिस माशरे दे अंदर जिस बस्ती दे अंदर दो गुनाह मौजूद ने उस बस्ती ते अल्लाह दी तरफों अदाब हलाल हो जाया कर दे। वो केड़े दो गुनाह ने? एक जिना है ते दूसरा रिबा है यानी सूद है। मैं तुहाडे कोल अल्लाह दा वास्ता दे के पुछना चाहना, मैनू को पाकिस्तान दी एक बस्ती विखा दियो जिथे सूदी कारोबार ना हुंदा होए। मैनू को पाकिस्तान दे कलाका दिखा दियो जिथे बेगजाई ना हुंदी होए। ए कोई वजह बेमौसमियां बारिशां वसदियां पईयां ने, फसलां पक्कियां पकाईयां जमीनां दे अंदर गल जांदियां ने, अज़ाब आंदे पै ने। ओदी वजह ए वे असी नबी पाक दे पैगाम नूं नहीं मन्निया। मेरे पैगंबर दे आण तो पहलां वी बेगयाईयां आम ते मेरे पैगंबर दे आण तो बाद अज वी मुसलमान माशरे दे अंदर बेगयाई आम। की मन्निया नबी पाक दी आमद नूं? की समझिया नबी पाक दी आमद दे मकसद नूं? ते चौथी जहालत, हज़रत जाफर फरमांदे ने वा नकता उल्ला रहाब, साडे माशरे दे अंदर रिश्तियां नूं कट दिता जांदा सी, साडे माशरे दे अंदर रिश्तियां नूं तोड़ दिता जांदा सी, साडे माशरे दे अंदर रिश्तियां दी बेकदरी कीती जांदी सी। अल्लाहु अकबर। ते मेरे पैगंबर ने आके कायनात दे लोगो सिला रहमी दा पैगाम दिता, फरमाया या अय्युहन्ना सुत्ता कु रब ربكم الذي خلقكم من نفس واحدة يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا कायनात दे लोगो उस रब को डर जो जिस रब ने तुहानू एक जान विचों पैदा फरमाया, फिर तुहाडा जोड़ा बनाया, उस जोड़े दे नूं कई मर्द पैदा कीते, कई औरतां पैदा कीतियां। ते डर जो उस रब कोलों जिहदा नाम लैके रिश्तेदारियां कर दियो, जिहदा नाम लैके रिश्ते जोड़ दियो। अल्लाहु अकबर। लाओ मेरे पैगंबर ने आके सिला रहमी दा पैगाम दिता। आपनी सलातुम सलाम फरमांदे ने, मन का न यूमिन बिल्लाह वल यौम आखिर फल यसिल रहीमा, जिदा अल्लाह ते यौम आखरत ने यकीन है ओनू चाहिदे सिला रहमी करे। नबी पाक ने फरमाया मन वासला वासला खुल्ला, मन कता कता खुल्ला, जेड़ा बंदा सिला रहमी कर दे अल्लाह ताला ओदे नाल सिला रहमी कर दे। मन कता कता खुल्ला, जेड़ा रिश्तेदारी तोड़ दे अल्लाह नू अपने नालों तोड़ दें दे। मैं इस हदीस दा जेड़ा मफहूम समझिए, वो जेड़ा कतार मी कर दे वो रब नालों टुट जांदे, ओदियां नमाज़ां दा मुल नहीं जे पैंदा, ओदे रोज़ियां दा मुल नहीं जे पैंदा, ओदियां खज्जां दा मुल नहीं जे पैंदा, ओदियां तिलावतां दा मुल नहीं जे पैंदा, ओदियां इबादतां दा मुल नहीं जे पैंदा। वो मैं की करां तेरियां नमाज़ां नू? पहली सफ दे अंदर नमाज पढ़ने ते सके भरा दी जदाद ते कब्दा करके बैठा है। पहली सफ दे अंदर नमाज पढ़ने ते भैणां तक के विरासत मारी बैठा है। पहली सफ दे अंदर नमाज पढ़ना है ते चाचे दे पुत्रां नूं सलाम लेना गुनाह समझना है। पहली सफ दे अंदर नमाज पढ़ने रिश्तेदारां नाल कलाम करना गुनाह समझना है। अल्लाह दी कसम मैनूं गल भुलदी नहीं, चार पंज साल पहले दी लाहौर दे इलाके दे अंदर मैं हकीके ते बयान करन वास्ते गया। एक बड़ा खूबसूरत नौजवान कहंदा दर जी मैं दो मिनट तुहाडे नाल गल करना चाहना। मैं क्या बोल यार की कहना चाहना? कहंदा दर जी मेरा ताया
پانچ وقت دا نمازی ہے تہجد وی پڑھدا تے فجر با جماعت ادا کر دے فجر تو لے کے شراق تک جتھے فجر پڑھی اوتھے بیٹھا رہندا ہے ذکر اذکار کر دے تے اشراق پڑھ کے دعا مانگ کے تلاوت کر کے گھر آندے لیکن ادر جی اسی ترلے کر لینے ساڈا تایا ساڈے نال بلانا ساڈے نال کلام کرنا گوارا نہیں کردا ساڈے ابو فوت تو گئے نے او دی وجہ اے ساڈا تے ساڈے تائے دا سٹیٹس نہیں ملدا اسی ذرا ماڑیاں تے ساڈے تائے نو اللہ نے دولتاں زیادہ دتیاں نے اللہ کو اکبر لا میں کیا خون ہر گیا دولتاں جت گئیاں کوٹھیاں جت گئیاں خون ہر گیا کوٹھیاں جت گئیاں رشتہ داریاں ٹوٹ گئیاں میرے پیغمبر نے تے آ کے رشتیاں نو جوڑیے اے دنیا دی دولت کیے اج تیرے کوڑے کل کسے ہور دے کول اج تیرے کوڑے کل کسے ہور دے کول اج تو لکھاں دا مالک اے کل کوئی ہور بن جائے گا اج تو امیر اے کل ہور کوئی امیر بن جائے گا اج تو کوٹھیاں والا اے کل ہور کوئی کوٹھیاں والا بن میں اپنی اکھاں نال ویکھیے ایک بھائی اونے اپنی جناب زندگی جمدر جدوں دولت سن اپنے بھراواں تے سارا کچھ لٹا دتا اے بس تھوڑا جا مشکل وقت آئے تے برا کنڈ کر گئے نے پر آج ناب چھڑ گئے نے رشتیاں دا خون ہوندا پیا اے اے تسی ویکھیا بسرور دے علاقے جمدر ایک وٹ دی وجہ کر کے پنج بندیاں دا قتل ہویا اے پنج بندیاں دا قتل ہویا ایک بننے دی وجہ کر کے سکے برا نے برا وی مار دتا تے بھابی وی مار دتی اے اللہ کو اکبر لاؤ بھتیجے وی مار دتے نے خون دی جناب قدر نہیں رہی سلے سلا رحمی نہیں رہی نبی پاک فرماندے نے من واسا لا واسا لا گلا من کا تا خلا جڑا بندہ سلا رحمی کر دے اللہ او دے نال سلا رحمی کر دے اللہ اونوں جوڑ دے جڑا رشتہ داری توڑ دے رب اونوں توڑ کے رکھ دیندا اے دوسری حدیث آپ فرماندے جڑا بندہ چاہندا اے او دی زندگی دے اندر تے او دے رزق دے اندر اضافہ ہو جائے اونوں چاہیدا اے اپنے رشتہ دار نال سلا رحمی کریا کرے میں اپنی زندگی دے اندر ویکھیا اے اللہ دی قسم اے اج میں ایتھے کھڑا واں مینوں جو نظر آندا اے کائنات دے لوگو سب تو پہلے میرے اللہ دیاں رحمتاں نے اس تو بعد میرے ماپیاں دیاں دعاواں نے تے دوسرا اللہ تعالی نے سلا رحمی دیاں برکتاں دتیاں نے اپنے بھراواں نال جڑ کے رہیا کر اپنے چاچے تایاں نال جڑ کے رہیا کر اپنے خونی رشتیاں دی قدر کریا کر ادھر ویکھیا دے نبی پاک نے صلوات و سلام تے پہلی وی نادل ہوئی نا رحمت تے کائنات گھر تشریف لے کے آئے آپ فرماندے نے خدیجہ انج لگدے جویں میری جان چلی جانی اے مینوں کمبل اڑا دینا تے ماں خدیجہ بولیاں تے تاریخی جملے بولے فرماندیاں نے کلا واللہ ماں اللہ عبادا سونیوں میں نو اللہ دی قسمیں اللہ دی قسمیں اللہ تو نو پریشان نہیں ہون دے گا خدیجہ ایڈے وسوک نال گل کر دی پئیے اللہ دیا قسمہ چوکے گل کر دی پئیے گل کیے تے اما فرما دیا نے انہا کلا تاسیل راہی ماں انہا کلا تاسیل راہی ماں انہا ہائے کاش آج تے چودری نو ایک گل سمجھا جام دی ہائے کاش آج تے گڑی والے پرانو ایک گل سمجھا جام دی ہائے کاش آج کوٹھی والے پرانو سمجھا جام دی گل ہائے کاش مربع والے پرانو گل سمجھا جام دی ہائے کاش ایک گل آج تے فیکٹری مالک نو گل سمجھا جام دی اما خدیجہ کہنے نے محبوب جی اللہ تو نو پریشان نہیں ہون دے گا دی وجہ تسی سلا رحمی کرن والے ہو تسی رشتیاں دی قدر کرن والے ہو تسی رشتیاں نو پہچانن والے ہو اللہ مینوں گل یاد آئی ہے تے میں زمرن سنا دینا چاہنا وا میرے تواڈے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دے ایک بہت بڑا مخالف ہے میرے پیغمبر دے صحابہ نے این کر کے پکڑ کر کے لے آکے مسجد نبی دے ستون نال بن دیتا ہے کہیں آپ دے لوگو آپ دے شریف لے کے آئے نا آپ فرما دے میرے صحابہ جان دیو کونے سونے ہو پتہ نہیں کونے بس دشمن سی اسی پکڑ کے لے میرے پیغمبر فرما دے نے میرے صحابہ دے وہی بندہ ہے جی دے قتل دے ورانٹ جاری کی تے نے سونے آٹر کرے دی گردن تن تو جدا کر دیں گے آپ فرما دے نے ہونے نو کچھ نہیں کہنا ہے ساڑی مسجد جندر آ گیا ہے میرے پیغمبر فرما دے نے میرے صحابہ یہ دا کھانا بھی میرے کروں آئے گا یہ دا پینا بھی میرے کروں آئے گا میرے پیغمبر قریب چلے گئے آپ فرما دے نے سمم سنا تیرا کی حال ہے کہنا چھڑ دیو گے تے سام دا بدلہ احسان ہے قتل کر دیو گے تے میرے جوندے بیٹھے نے بدلہ لے لینگے ایک دن بھی انجوئے دوسرے دن بھی انجوئے تیسرے دن نبی پاک نال سختی نال کلام کردا رہے تیسرے دن نبی پاک نے چھڑ دیتا ہے مشہور واقعے باہر گئے نے واپس آ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اللہ کو اکبر تے ہن مکے دا جنہ گلا ہے سارا نجد تو جایا کر دے تے نجد تے جناب والی نے حضرت سماما بن اسال رضی اللہ خدا نو ہن جاندے ہیں سار مکے والیاں دا اناج بند کر دیتا ہے مکے والیاں دا دانا پانی دانا بند کر دیتا ہے تے ادھر مکے والیاں میرے پیغمبر وال خط لکھ دیتا ہے اے نبی پاک تک خط پہنچیا نا اللہ دی قسم سیر نگار لکھے میرے پیغمبر نال خط پڑھتے پے سن تے نال اکھاں وچوں آنسو بہاندے پے سن اے او مکے والے نے جنہ سرے بازار میرے پیغمبر تے پتھر برسائے نے اے او مکے والے نے جنہ میرے پیغمبر دیاں زلفاں دے اندر کوڑا سٹیا اے اے او مکے والے نے جنہ نے نبی پاک دیاں بیٹیاں نو تنگ کیتا اے اے او مکے والے نے جنہ 2.5-3 سال میرے پیغمبر نو شیبے بنی عاشق دے اندر بھکھاں دے اندر رہن تے مجبور کیتا اے پر اج میرے پیغمبر کو اپنے رشتہ دار اپنے دادکیاں دی بھوک برداشت نہیں ہوئی فورن میرے پیغمبر نے خط لکھیا ہے تے انہاں دا اناج جاری کروا دیتا ہے ان کلا تاسل الرحیم وا سونیا جین دا ول دس دیتا ہے وا سونیا رشتہ داریاں نبھان دا طریقہ دس دیتا ہے میں تے سواب تے محبت نال کہندا پھرنا او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوہاں نو کلمہ پڑا چھوڑے ہے جنہیں دے تقدس دے خلاف بیٹھ اللہ انہاں دی محبت قبول فرمائے لیکن جنہیں دے تقدس نو ملحوظ خاطر رکھنا چاہید ہے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوہاں نو کلمہ پڑا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نسانو دسا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ او جنہ بدوہاں نو کلمہ پڑا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر تو ستو ہے جو صدیق بنیا زی قدر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنیا زی قدر دوستو سارا کندہ قبیلہ تے مال و زارے سارا کندہ قبیلہ تے مال و زارے سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑے ہے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوہاں نو کلمہ پڑا چھوڑے اس دی وحدانیت دا ہے کیتا اعلان رب دا قرآن پڑھی پڑھ کے کیتا بیان جیڑے گجراں تے شجیراں نو سن پوج دے ایک
کو اللہ دے دار تے جھکا چھوڑے اللہ اللہ صدقے جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ نے صلہ رحمی دا پیغام دیتا اللہ دا واسطہ نے رشتیاں دی قدر کریا کرو رشتیاں دی پہچان کریا کرو صلہ رحمی کریا کرو اللہ کو پار کرنا چوتھی چوتھا جناب گناہ چوتھی جہالت رشتیاں نو توڑن والے او وی رشتے توڑ دے سن تے اسی وی رشتیاں دی قدر رہی بولو لو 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 قدر رہی یاد رکھنا جڑا بندہ صلہ رحمی نہیں کردا اودی کوئی عبادت بھی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں جی ہوندی او پاویں اجی اے او پاویں نمازی اے او پاویں سخی اے او پاویں مسیتاں بنا لالے تے پاویں مدرسے بنان والے جڑا رشتہ داری نو توڑ دے اودی عبادت قبول ہندی نبی پاک علیہ السلام نے فرمایا کسے مسلمان واسطے نہیں جائز کہ تین دنہ تو زیادہ اپنے مسلمان پر حلال نراد روے تیڑا بندہ تین دنہ تو زیادہ نراد رہندہ ہے دوسری حدیث دندر وضاحت موجود سوار جمعرات نوں اللہ دی بارگاہ دے اندر اعمال پیش کیتے جاندے نے اللہ سارے اندے قبول کر لیندہ ہے لیکن رشتے داری توڑن والے دا عمل اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں اوے عام مسلمان نال بندہ تین دن تو زیادہ ناراض رہے او دی عبادت قبول نہیں تے جنوں 5 سال ہو گئے سکے بھرا نو نہیں بلاندا او دیاں نمازاں کتھے جان گیاں او دیاں عبادتاں کتھے جان گیاں میرے بھائی میں اکثر کہندا ہاں دین صرف نماز دا نام نہیں دین صرف تلاوت دا نام نہیں دین صرف عبادت دا نام نہیں اللہ دی قسم دین اخلاقیات دا بھی نام ہے اللہ اور قیامت والے دن سب تو زیادہ جس عمل دا وزن ہونا ہے او کی ہونا ہے خطیب بڑا چنگا میں ڈاکٹر بڑا چنگا میں جج بڑا چنگا میں پروفیسر بڑا چنگا میں استاد بڑا چنگا میں تاجر بڑا چنگا میں ذمہ دار بڑا چنگا پر رشتہ دار چنگا رشتہ دار چنگا میرے بھائی حقوق العباد اللہ دی نظر دے اندر بڑے اہم نے اور کئی قرآن پاک دی آیات اس بات دی گواہ نے اور نبی پاک اکثر اپنے خطبے دے اندر ایک آیت پڑھیا کر دے ان اللہ یامر بالعدل والاحسان و ایتاء ذی القربا اللہ تعالی نے حکم دتا ہے عدل دا تے نیکی دا تے رشتہ داراں تے خرچ کرم دا اللہ ہو اکبر اللہ اے سجنا یاراں تے خرچ کر لیندے پر کہندا ہے شریک نوں اوتھے مار کے چھڈنا ہے جتھے پانی نہیں لبے نا اے مسلمان ہے اے وابی اے اے دیوبندی اے قادہ وابی دیوبندی بریلوی اے تو ککھ بھی نہیں اگر تیرے پلے رشتہ داری صلہ رحمی دی کوئی اہمیت نہیں اگر میں صرف اس ٹاپک تے گفتگو کراں بڑا وقت درکار ہے غور کرنا بات کسے پاسے لائیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دے صحابی فرماتے نے پنجویں برائی پنجویں جہالت رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلا ونو سینیور جوار لوگ گوانڈیاں نو تنگ کریا کر دے سن پڑوسیاں نو تنگ کریا کر دے سن ادھر ویکھیا جے اللہ دا واسطہ جے مسلمانو اے اوڈاں دی بستی دے اندر آن والے چاہیے والے ہو جنن والے ہو آفدا بادیوں گزرا والے والے ہو غور کرے آدے ہے جڑا جناب گوانڈیاں نو تنگ کرن والا مسئلہ بڑا اہم مسئلہ دے تے بڑا گناہ والا مسئلہ دے اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الاخر فلا یؤذی جارا جڑا بندہ اللہ تے یوم آخر تے یقین رکھ دے اون چاہیے دا گوانڈی نو تنگ کرنا پڑوسی نو تکلیف نہیں دینی پڑوسی نو پریشان نہیں کرنا اللہ ایتھے جناب اے مکان بنا لگے کہندا میرے پڑوسی نے نا پرتی پائی ہے 3 فٹ جے میں 5 فٹ نہ پاواں تے مزہ آنا
اللہ کو اکبر اللہ پڑوسی سارا کچھ کٹھا کر کے پڑوسی دے دروازے کے رکھ دیتے ہے مسلمان دین دا ٹھیکے دار اللہ کو اکبر اللہ او کائنات دے لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ فرماندے نے جبریل امین پڑوسیاں گوانڈیاں دے والے نبی پاک دے کول انی کو مرتبہ آئے نے سانو انج لگدا سی کسے کتے پڑوسی وراثت دے اندر حقدار نہ رب تعالی بڑھا دے اتنی نبی پاک نے پڑوسیاں دی اے جناب خیر خائی اور انہاں خیال رکھن دا حکم دتا ہے لیکن ساڈی سب تو زیادہ لڑائی اپنے پڑوسیاں نال ہے اپنے گھر تے لوگ دعا کرن اللہ سونیا جویں دا گوانڈی ساڈا ہے ایویں دا کسے دشمن دا وی نہ ہوئے کیوں جی انج ہے کہ نہیں ہے مسلمان اسی کہندا ہے اللہ سونیا جویں دا پڑوسی میرے ان دا پڑوسی کسے دشمن دا وی نہ ہے ہن مینوں دسو جتے ہتھوں پڑوسی تنگ ہے اونوں کو ربیع الاول دی آمد دی خوشی ہے یا بازار سجا لینا ہی کافی نے یا جلسہ کرا لینا ہی کافی ہے یا محفل نعت کرا لینا ہی کافی ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے پڑوسیاں دے حوالے نال حقوق بیان کر دیتے پہلے بھی پڑوسی تنگ تے اج بھی تنگ کی تبدیلی آئی کی منیا نبی پاک دی آمد نو تے اس حدیث دے اندر صحابی نے جڑی چھٹی بیماری تے چھٹی جہالت بیان کی تھی بڑی اخم بات جے صحابی فرماتے نے یا قل القوی من الضعیف اے بادشاہ وا نبی پاک دے آن تو پہلا ساڈا طاقتور کمزور نو روند کر کے رکھ دیندا سی ساڈا طاقتور کمزور تے ظلم کریا کردا سی ساڈا تگڑیا ساڈا تگڑا ماڑے نو اللہ اللہ ظلم تے زیادتی دا نشانہ بنایا کردا سی اج میں پاکستان دے حالات بیان کراں اللہ دی قسم غریباں نو پیس کر کے رکھ دتا گیا ہے طاقتور دا جتھے زور چل دے کمزور نو دبا کے رکھیا ہوئے اے ویکھیا نی کراچی دے اندر ایک طاقتور لڑکی نے پنج بندیاں نو روند کر کے رکھ دتا ہے اللہ کو اکبر اللہ تے انہاں دا مول ہی کوئی نہیں پیا اگر ایتھے کوئی طاقتور ہوندا تے پتہ نہیں پاکستان دے اندر کی ہو جانا سی کائنات دے لوگو غریباں تے ظلم کیتا جاندے جڑا کرسی دی طاقت تے بیٹھا ہے وہ اپنے امداد نال ظلم کردا پیا ہے جڑا دولت دی طاقت دے نشے دے اندر ہے وہ اپنے امداد نال ظلم کردا پیا ہے جڑا عہدے دی طاقت دے نشے دے اندر ہے وہ اپنے امداد نال ظلم کردا پیا ہے جڑا برادری دی طاقت دے اندر ہے وہ اپنے امداد نال ظلم کردا پیا ہے تسی سوشل میڈیا تے ویڈیو ویکھدے رہندے ہو ماڑے بندیاں نو طاقتور ظلم دا نشانہ بناندے پے نے تو وڈے جو مرضی کر جان انہاں نو پوچھن والا انہاں نو پوچھن والا کوئی نہیں اے پاکستان ہے اسلامی جمہوریہ پاکستان ہے تے پاکستان کا مطلب کیا اگست دا مہینہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ ہاں مطلب دے لا الہ الا اللہ پڑھ لیے ایک لا الہ الا اللہ دے تقاضیاں نو نہیں پورا کیتا جس پیغمبر نے مطلب دسی ہے تے جس پیغمبر نے نعرہ دتا ہے اس پیغمبر دی تعلیم نو سینے نہیں لگایا اس پیغمبر نے تے آ کے دسیا سی یا ਤੁਹਾਡੀਆਂ ਬਰਾਦਰੀਆਂ ਤੇ ਕਬੀਲੇ ਨੇ ਇਹ ਤੇ ਤੁਹਾਡਾ ਤਾਰਫ ਹੈ ਅੱਲਾ ਤੇ ਹਾਂ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਉਹੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤਕਵੇ ਵਾਲਾ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਖੁਤਬਾ ਹਜਾਤ ਵਿਦਾਦ موقع تے فرمایا یا ایوگ الناس ان ربکم واحد و آباکم واحد او کائنات دے لوگو تواڈا رب وی ایک اے تے تواڈا باپ وی ایک اے اللہ وحدہ لا شریک ساڈا رب اے تے ساڈے ساریاں دے باپ کون نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام اے برادریاں دے اندر کو جٹ بن گیا کو بٹ بن گیا کو راجپوت بن گیا کو خان بن گیا
کوئی آوان بن گیا ہو کو گجر بن گیا کو آرائی بن گیا کو وائی بن گیا ہو کو کفاری بن گیا کو انساری بن گیا ہو کو رحمانی بن گیا کو ملک بن گیا ہو اے تیرا اپنے تعارف آستے قبیلے بڑھائے نے نبی پاک علیہ السلام نے فرمایا سلاسن من فعل الجاہلیہ تین باتا جہالتیاں باتا نے انہ در ایک بات وطان ان فن نصب کسے نو نصب داتا نہ دینا کسے نو برادری دا ایتھے بڑا جناب سینہ تان کے کہنا ہے تینو نہیں پتا میں جاٹو خوننا ہوں تینو نہیں پتا میں باٹو خوننا ہوں تینو نہیں پتا میں راڈ پھوتنا ہوں تینو نہیں پتا میں چیمہ خوننا ہوں و تیریاں برادریاں پڑی جگاتے میرے پیغمبر دا پیغام بیکنا آپ فرما دینے توڑا راب بھی ایک توڑا آب بھی ایک توڑا راب بھی ایک توڑا باپ بھی ایک نبی پاک رو اللہ فضل علی عربی والا جمی کسی عربی نو اجمی تے فضیلت کوئی نہیں کسی اجمی نو کسی عربی تے فضیلت کوئی نہیں کسی کورے نو کسی کارے تے فضیلت کوئی نہیں تے کسی کارے نو گورے تے فضیلت کوئی نہیں میرے پیغمبر نے دیا کہ جین دا طریقہ دسیا آج ساڑھے معاشرے دنر پھر برائیاں آگیاں اللہ رب تعالیٰ کھڑ ابراہیم پیغمبر نو ابراہیم پیغمبر نے میرے پیغمبر نو مانگ مانگ کے لے آسی ربنا واپس پیگم رسول من گم یقلو علیگم آیاتی کا ویولیم گم الكتاب والحکمت ویزکیگم ان نکان تلازیز الحکیم بیت اللہ نو حضرت خلیل بنا رہنے تمیر مکمل ہوگی یہ تے دعا کی تھی اللہ اس بیت اللہ دا خطیب دے دے ایک رسول بھیج دے انہ دندروں بھیج دے جڑا انہ نو آکے تلیم دے قرآن پاک دیئے بڑھ کے سنائے انہ نو کتاب حکمت دی تلیم دے انہ دا تذکیہ کرے اللہ کو ربی الولا میں پھر اٹھے ہی بات سمجھانا چانا ربی الولا رہے اگر تیرا اندر دا اجڑی انائے میں نہیں مری تو نبی پاک دیا مدرو نہیں منیا نہیں منیا میرے پیغمبر نے تے سارے برابر بٹا جتی ابو بکر بیٹھا ہوندہ سی اتھے بلال بیٹھا ہوندہ سی جتے ابو بکر بیندے سن اتھے بلال بیندے سن جتے عمر بیندے سن اتھے بلال بیندے سن جتے عثمان بیندے سن اتھے ابو خریرہ بیندے سن وقعی ناب دے لوگوں جتے علی بیندے سن اتھے سلمان بیندے سن میرے پیغمبر نے کٹھیاں نو بٹھا کے دسیئے کائن آپ دے لوگو تو آٹھے اندر فضیلت والا ہوئیے جڑا تقوی دے اندر زیادہ ہے اللہ کو اکب اللہ نبی پاک دی آمن نو کنے منیے جنہیں میرے پیغمبر دی تلیم نو جنجرا اپنایا ہو اللہ کو اکب اللہ ان چھے جہالتا بیان کی تھی حضرت جعفر نے تے پھر دسیا فاتح فاتح حتی باس اللہ علینا رسول من اللہ نعرف نصبہ و صدقہ و امانتہ و عفافہ فتانا الاللہ حضرت جعفر فرما دینے ایسے قلاب دے اندر اللہ نے ایک رسول بھیجیا فقنا لا تالکا حتی باس اللہ کوئی لینا رسول من ناو وہ رسول ساڑے والا ہے نعرف نصبہ و صدقہ و امانتہ و افافا جدا نصبی اسی جاننے آن جدے صدقوں امانتوں ہی اسی جاننے آن جدی پقید کی طہارتوں ہی اسی جاننے آن اللہ کو اور رسول آئے جدے واسطے ابراہیم نے دعا مانگیاں اور رسول آئے آئے جدے واسطے عیسیٰ پیغمبر نے بشارتاں دیتیاں اللہ کو اکبر اللہ نبی پاک دی آمدی گل ہوئی ہے تے میں انڈواں ستوانو اس ربیع الاول دا گفت دے کے جانا چاہنا مقبول دعا ماں ہوئیاں نے رحمت دی اچھاوا ہوئیاں نے مقبول دعا ماں ہوئیاں نے رحمت دی اچھاوا ہوئیاں نے امت دا غم خار آیا ہے
مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار اے جنی میں تقریر کی تھی نا سارا ترجمہ تو انہوں سنا لگا اس تقریر دا دو تین جملے آتے اندر مقبول دعا حضرت ابراہیم دیا دعا مقبول دعا خوئیاں نے رحمت دیا چھاوا خوئیاں نے مقبول دعا خوئیاں نے رحمت دیا چھاوا خوئیاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے ویکھو کھل گیا بوغا سجنوں اے نصیباں دا ویکھو کھل گیا بوغا سجنوں اے نصیباں دا سونا بھار وڈان آیا سارے غریباں دا ویکھو کھل گیا بوغا سجنوں اے نصیباں دا سونا بھار وڈان آیا اے سارے غریباں دا دل دیا بنجر زمین سب ماڑیا مسکین اللہ نو پیار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا مقبول دعاواں ہوئیاں نے رحمت دیاں چھاواں ہوئیاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے بے مثل مثال بے مثل او سوہنا قدرت دا نظارا ہے اُدھے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے بے مثلوں سگنا قدرت دا نظارا ہے اُدھے حسن تو جا صدقے سونا سب تو پیارا ہے کہ خلقت رج دیئے جیتے سر سرداری سد دیئے او جنوں ویکھ کے خلقت رج دیئے جیتے سر سرداری سد دیئے او سوہنا سردار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا قسمت سنور گئی ہے دنیا بدل گئی قسمت سنور گئی ہے دنیا بدل گئی ہے ظلم و ستم والی رات ٹل گئی ہے ظلم و ستم والی رات ٹل گئی ہے کفر تے بدعت دے بوٹے سک گئے لے اے غم فاروقی مک گئے لے او بن کے بہار آیا اے مدنی من ٹھار آیا ہے اللہ کا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینهاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیهم الخبائث ویضع عنهم اصرهم والاغلال التي كانت عليهم الذين آمنوا به ونصروه واتبعوا النور الذي ينزل معه أولئك هم المفلحون
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آکے امت دی تربیت کیتی ہے میرے ویر جڑیاں جہالت دیاں گمراہیاں زلالتاں اس دور دے اندر سن اج وی اگر ساڈے اندر موجود نے پھر سمجھو اسی دین نو منیا اسی اپنی مرضی دا دین اپنی مرضی دے بھابیاں اپنی مرضی دے دیوبندیاں اپنی مرضی دے بریلویاں اسی نبی پاک دی شریعت نو نہیں منیا اللہ تعالی سانو نبی پاک دے دسے ہوئے احکامات تے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین